وقال الله تبارك وتعالى في مقام آخر: النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وَأُولُو الْأَرْحَامِ بَعْضُهُمْ أَوْلَى بِبَعْضٍ فِي كِتَابِ اللَّهِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنی علما۔ انتہائی واجب الاحترام دوستوں، بزرگوں اور بھائیوں، انسان دی پیدائش اور تخلیق دے نال ہی انسان دے مختلف ناطے اور رشتے اس دنیا تے قائم ہو جاندے نے، اور پھر انہاں تمام رشتے اور ناطیاں دے حقوق اور واجبات وہ بھی الہ العالمین نے اہل ایمان تے لازم اور فرض فرمائے نے۔ ہر ایک انسان اس دے ارد گرد اس دے رشتہ داراں دا ایک خوبصورت گلدستہ قائم ہو جاندہ ہے، اور الہ العالمین جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت دے اندر انہاں تمام رشتہ داراں دے حقوق واجبات اللہ تعالیٰ نے اہل ایمان تے لازم اور فرض فرمائے۔ پھر ان تمام رشتے اور ناطے جتنے بھی خالق کائنات نے انہاں دے حقوق مقرر فرمائے نے، انہاں دے اندر مختلف قسم دی درجہ بندی ہے۔ کسی دا حق زیادہ اور کسی دا تھوڑا۔ ان حقوق دے اندر جو درجہ بندی اور جو فرق ہے، اس دی وجہ اس رشتے دیاں قربانیاں، محبتاں اور احسانات نے۔ جس ناطے اور رشتے دے انسان دی ذات تے احسانات، قربانیاں جتنی زیادہ، اللہ تعالیٰ نے اس رشتے دا حق بھی اتنا ہی زیادہ مقرر فرمایا ہے۔ بھائی دا حق، بہنا دا حق، حتیٰ کہ پڑوسی دا حق، باقی رشتہ داراں دے حقوق، اگر شریعت مطہرہ تے غور فرماؤ تو جس وقت مالک کائنات نے رشتہ داری نو پیدا فرمایا، یہ رشتہ داری اللہ رب ذوالجلال دے عرش دا کنارہ پکڑ کے کھڑی ہو گئی اور کہنے لگی کہ اے خالق مالک،
اے پروردگار مینوں تخلیق تے فرمایا ہے تسی، لیکن دنیا والے میرا خیال نہیں کرنگے، میرا احترام نہیں کرنگے، دنیا دے لوگ مینوں توڑن گے۔ پروردگار عالم نے فرمایا کہ اے رشتہ داری، میں رحمان ہاں اور میں تینوں اپنے نام چو نام عطا فرمایا ہے، یعنی رحم رشتہ داری، اور تیرا یہ مقام ہے کہ من واصلہ کی وصلتہ ومن قطع کی قطعتہ، جو انسان دنیا دے اندر تینوں جوڑے گا میں رب اس نو جوڑ دیاں گا، اور جو تینوں توڑے گا میں الہ العالمین اس نو توڑ دیاں گا۔ حضرات گرامی، اے رشتہ داری دا مقام اللہ رب ذوالجلال نے اس دا حق بیان فرمایا۔ پھر انہاں تمام رشتیاں چو ایک رشتہ ایسا ہے جس دیاں قربانیاں، محبتاں، احسانات انسان تے تمام رشتیاں نالوں زیادہ، اور وہ رشتہ باپ دا رشتہ ہے۔ انسان دے کل واسطے کہ میری اولاد دا کل اچھا ہو جائے، مستقبل اچھا ہو جائے، اپنا آج برباد کر رہا ہے والد۔ حضرات، اپنی اولاد دے کل نو محفوظ کرنے واسطے پردیس دے اندر اپنے عزیز و اقارب رشتہ دار ماں باپ اپنے گھر بار نو چھوڑ کے روزے دی حالت دے اندر محنت اور مشقت کردہ ہے والد، کیوں؟ تاکہ میری اولاد دا مستقبل محفوظ ہو جائے۔ میرے محترم ساتھیو، اگر اولاد نو تکلیف ہوئے باپ بے چین ہو جاندہ ہے، اولاد دی ضروریات پوری کرنے واسطے باپ بھوک اور تنگی برداشت کردہ ہے۔ یہ تمام قربانیاں ایک باپ ہی اپنی اولاد واسطے، ایک باپ اپنے بیٹے اور بیٹیاں واسطے برداشت کرتا ہے۔ اس واسطے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت نے باپ دے متعلق فرمایا کہ رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد، کہ تیرے باپ نو اگر تو راضی رکھیا تو عرش والا پروردگار بھی راضی ہوئے گا، اور اگر تیری ذات تے تیرا باپ ناراض ہے تو پھر تیریاں نمازاں، روزے، حج، زکوٰۃ، تمام عبادات کوئی فائدہ نہیں، کیونکہ اگر باپ ناراض ہے تو عرش والا رحمان ناراض ہے۔ حضرات، باپ نو اے مقام بھی عطا فرمایا محبوب کائنات دی شریعت نے، فرمایا الوالد اوسط ابواب الجنہ، جنت دے تمام دروازیاں چو افضل اور بہترین دروازہ درمیان والا دروازہ ہے، اور وہ درمیان والا دروازہ اگر کوئی شخص اس دروازے چو جنت دے اندر داخل ہونا چاہتا ہے تو دنیا تے اس دروازے چو گزرن دا طریقہ والد ہے، باپ ہے۔ باپ نو راضی کر، باپ دا ادب و احترام کر، باپ دے نال حسن سلوک کر، رب ذوالجلال جنت دے تمام دروازیاں چو بہترین دروازہ، درمیانہ دروازہ میرا رب اس چو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ حضرات گرامی، باپ نو میرے رب نے شریعت مبارکہ دے اندر اتنا مقام عطا فرمایا۔ ایک شخص نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے کول حاضر ہویا، ایک نوجوان، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آ کے فرمانے لگا، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم، ان ابی اراد ان یجتاح مالی، میں مال بڑی ترتیب دے نال، بڑی ترکیب دے نال، بڑی پلاننگ دے نال، بڑی تدبیر دے نال، بڑا سوچ سمجھ کے اور بڑی محنت دے نال جمع کیتا ہے،
لیکن اللہ دے پیغمبر میرے باپ نو پتہ ہی نہیں مال خرچنا کس طریقے نال ہے، اس واسطے میرا باپ میرے مال نو تباہ و برباد کرنا چاہتا ہے حضور کائنات، تو مہربانی فرمائیے میرے والد نو تھوڑا بریف کیجئے، سمجھائیے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ میرے مال نو تباہ نہ کرے، برباد نہ کرے میرا والد۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ کرام، جاؤ اس دے والد نو بلا کے لے آؤ۔ نبی پاک نے والد نو طلب فرمایا، باپ جدو گھروں روانہ ہویا اور پیغمبر کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی مجلس دی طرف آنے لگا، راستے دے اندر اس نے اپنے دکھ دا اظہار کچھ اشعار دے اندر کیتا، اور عربی دے اشعار دے اندر اپنے دکھ اس نے میں بیان فرمائے کہ اے میرے بیٹے، تو چھوٹا جیا، تو بول نہیں سکدا، اپنی تکلیف بیان نہیں کر سکدا سیں، تیریاں تکلیفاں نو میں اپنیاں تکلیفاں سمجھیا، تیرے دکھاں نو میں اپنے دکھ سمجھیا۔ اے میرے بیٹے، تیری آرام اور سکون دی نیند واسطے میں اپنی نیند برباد کیتی، تیرے مستقبل نو بچان واسطے میں اپنا ماضی اور حال برباد کر دیتا۔ اے میرے بیٹے، آج جدو تو بولن دے قابل ہویا تے تو میریاں شکایتاں کرنا ہے کہ میرا باپ میرے مال نو تباہ کرنا چاہتا ہے۔ اے اشعار پڑھدا پڑھدا میرے محبوب دی طرف روانہ ہے، اور اتھے محبوب کائنات تے بھی آسمانہ تو وحی دا سلسلہ جاری ہو گیا۔ میرے پیغمبر علیہ السلام تے وہ کیفیت طاری ہو گئی جو مالک کائنات نے فرمایا وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے وحی دی کیفیت تاریے، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو عرش برین تو مالک کائنات نے پیغام بھیجیا، فرمایا اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، اے والد جس نو تسا طلب فرمایا ہے اپنی مسجد دے اندر، اپنی عدالت دے اندر، اے میرے پیارے پیغمبر جدیاں شکایتاں او دے بیٹے نے آ کے کیتیاں نے کہ ان ابی اراد ان یجتاح مالی، میرا بیٹا کہنے لگا کہ میرا باپ میرے مال نو تباہ کرنا چاہتا ہے۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، اے باپ، اے بزرگ، اے بوڑھا جڑا لاٹھی دے سہارے تہاڈی مجلس دی طرف رواں دواں ہے، اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، جس وقت اے بزرگ تہاڈی مجلس دے اندر آئے، میرے پیارے پیغمبر اینو مسئلہ بات دے اندر دسنا ہے، رستے دے اندر جڑے نے دکھ بڑے اشعار بولے نے، میرے پیارے پیغمبر او دکھاں تے درداں والا کلام پہلے سننا ہے دے کولوں۔ میرے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول اے بزرگ آ گیا، آ کر کے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول بیٹھیا۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس دے دکھ اور درد امام کائنات نے ویکھے، اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے لگے، فرمایا ایس بیٹے دے والد ہے بزرگوار، میں تہاڈا مسئلہ بعد دے اندر بیان کراں گا، لیکن جو الہ العالمین نے فرمایا ہے اس دے مطابق پہلے وہ اشعار سناؤ جڑے تساں اپنے بیٹے دیاں تکلیفاں، بیٹے نے دل آزاری کیتی ہے تے اشعار بولے۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے کولو اشعار سنے، دا کلام سنیا، میرے پیارے پیغمبر دیاں اکھاں چوں بھی اتھرو تے آنسو جاری ہو گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے
ਇਹਦੇ ਦੁੱਖ ਭਰੇ ਅਸ਼ਾਰ ਸੁਣਨ ਤੋਂ ਬਾਅਦ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਨੇ ਮਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਦੀ ਤਰਫੋਂ ਆਉਣ ਵਾਲਾ ਪੈਗਾਮ ਸੁਣਾਇਆ। ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਰੱਬ ਇਹ ਨਿਜ਼ਾਮ ਦੇ ਰਿਹਾ ਹੈ, ਇਹ ਕਾਨੂੰਨ ਦੇ ਰਿਹਾ ਹੈ, ਇਹ ਜ਼ਾਬਤਾ ਦੇ ਰਿਹਾ ਹੈ। ਰੱਬ ਫਰਮਾ ਰਿਹਾ ਹੈ तमाम औलादा नु, तमाम बेटियां नु, बेटियां नु, फरमाया अंत व मालुक ली अबीका, ए औलाद कान खोल के सुन ले, तू भी अपने बाप दी जागीर है, तेरा माल भी तेरे बाप दी जागीर है। क्या मतलब कि कोई शख्स अपना माल जमा करके ये नहीं कह सकता कि मेरा माल है, मेरी दौलत है, मेरी जमा पूंजी, मेरा बैंक बैलेंस, मेरे बाप ने क्यों ले लिया इतना माल। नहीं, फरमाया अंत व मालुक ली अबीका, तू भी अपने बाप दी मलकियत है और तेरा तमाम माल भी तेरे बाप दी मलकियत है। मेरे प्यारे पैगंबर ने फरमाया है नौजवान, तेरे माल चो जितना माल जदों जिस वक्त जितना भी तेरा बाप लेना चाहे तू हाथ रोक नहीं सकता, हाथ नहीं रोक सकता। हजरात गिरामी, ए जनाब आज औलाद जवान हो जाए, औलाद कहन लग जाती है बाप दे माल दे बारे, बाप दी दौलत दे बारे, बाप दी जमीन दे बारे, बाप दे पलाट दे बारे, बाप दी जागीर दे बारे, अब्बा जी साथों मशवरा ही नहीं कीता, अब्बा जी तुसा ये की करता, ए फलानी जगह ते इतना माल देता, ये नहीं देना चाहिए सी। नहीं, बाप दे सामने औलाद एहतजाज नहीं कर सकती, बाप दे सामने औलाद जनाब इनकार नहीं कर सकती। ये मुकाम अल्लाह रब्बे जुल जलाल ने बाप नु अता फरमाया है। और फिर रब्बे जुल जलाल ने क्या फरमाया, फरमाया वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना इम्मा यबलुगन्ना इंदकल किबर अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ्फिन वला तनहरहुमा वकुल लहुमा कौलन करीमा। इलाहुल आलमीन ने फरमाया कि तुहाडे रब ने फैसला कर लिया, इबादत होएगी, बंदगी होएगी, सजदा होएगा, रुकू होएगा, सुजूद होएगा, क़याम होएगा तो एक अल्लाह रब्बे दुल जलाल वास्ते। व बिल वालिदैनि एहसाना, नाल ही मालिक कायनात दे फैसले, अपने वालिदैन दे नाल हुस्ने सलूक कर। फिर इलाहुल आलमीन ने फरमाया इम्मा यबलुगन्ना इंदकल किबर अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ्फिन, अगर दोवें या दोवां चो कोई एक बुढ़ापे नु पहुंच जाए तेरी जिंदगी दे अंदर, तेरी जवानी दे अंदर, और हालत बुढ़ापा तेनू नसीब हो जाए, फला तकुल लहुमा उफ्फिन, कदे अपने मां बाप दे फैसले ते, मां बाप दे बोलना ते, मां बाप दे कलमे ते, मां बाप दे लफ्जां ते, फला तकुल लहुमा उफ्फिन, एतजाजन तू उफ तक भी कहन दी इजाजत कोई नहीं। इलाहुल आलमीन ने फरमाया वला तनहरहुमा, मां बाप नु तू डांट भी नहीं सकदा। हजरात गिरामी, जदों उफ दी इजाजत नहीं फिर डांटन दी इजाजत किवें हो सकदी है। जदों उफ तक कहण दी इजाजत नहीं फिर गालम गलूच दी इजाजत किवें हो सकदी है। जदों उफ तक बोलन दी इजाजत नहीं फिर जनाब लड़न दी इजाजत किवें हो सकदी है। जदों उफ तक बोलन दी इजाजत नहीं फिर बैग चक के घर छोड़न दी इजाजत किवें हो सकदी है। उफ किस वास्ते कि दिल आजारी ना होए। हजरात ग्रामी, बाप दी मां दी दिल आजारी ना करो। जदों दिल आजारी तो बचाण वास्ते उफ बोलन दी इजाजत नहीं फिर दिल आजारी करन वास्ते जनाब घर छोड़ जाना, बाइकाट कर जाना, लड़ाई कर जाना, गालम गलूच करना, इसकी इजाजत किवें हो सकती है। और मैं थोड़ा जा इस बात नू आगे बढ़ावां कि जदों मां और बाप दे सामने औलाद नू उफ बोलन दी इजाजत नहीं कि दिल आजारी ना होए, फिर बेटी नू अदालत जाके निकाह करन दी इजाजत किवें हो सकती है। को बात समझ आ रही जी? ए रमजानुल मुबारक दे अंदर कई केस सुने तुसां, बाप बेचारा पछतांदा रहा, कुरलांदा रहा, रौला पांदा रहा। कराची दे अंदर मेरी बेटी अगवा हो गई, मेरी बेटी अगवा हो गई, मीडिया चीखता चिल्लाता रहा। एक हफ्ते में 3 बेटियां अगवा हो गई, 3 बच्चियां अगवा हो गई।
لیکن جدو میڈیا نو پتا چلیا کہ وہ بچیاں نے لاہور دے اندر نکاح کر لے، میڈیا بھی خاموش ہو گیا۔ کیوں خاموش ہوا؟ اس واسطے کہ جناب جس نکاح نو پروموٹ کر رہا ہے میڈیا، جس نکاح نو فروغ دے رہا ہے میڈیا، جس بے حیائی نو پرچار اس دا کر رہا ہے میڈیا، وہ تے سارا دھبا اس تے ہی لگ جانا سی نا۔ اس واسطے پھر میڈیا بھی خاموش ہو گیا، اور جناب وہی باپ جو پچھتاتا ہے، کرلاتا ہے، جو چیختا ہے، چلاتا ہے، جو کہتا ہے میری بیٹی اغوا ہو گئی، میں پریشان ہوں، گلی گلی ڈھونڈ رہا ہوں، بیٹی نہیں مل رہی، لیکن اسی بیٹی کا جب نکاح نامہ دیکھ لیتا ہے باپ سوشل میڈیا پر یا آپ کے میڈیا پر یا سرکاری میڈیا پر، جب باپ نکاح نامہ دیکھ لیتا ہے تو وہ باپ جو کہہ رہا تھا بیٹی اغوا ہو رہی ہے، مجھے بتلائیے، اپنے آپ کو اس باپ کی جگہ پہ کھڑا کر کے سوچئے کہ کیا ایسے باپ کا مر جانے کو جی نہیں چاہتا؟ وہ زندہ رہنے کے قابل رہ جاتا ہے باپ؟ جس باپ کے گھر سے جوان سال بچی چلی، روانہ ہوئی اور اپنی آشنا کے ساتھ فرار ہو کے نکاح کر لیا اس نے، اور تحفظ کس نے دیا؟ آپ کے آئین نے دیا۔ تحفظ کس نے دیا؟ آپ کے قانون نے دیا۔ تحفظ کس نے دیا؟ آپ کی عدالتوں نے دیا۔ تحفظ کس نے دیا؟ جناب آپ کے ججز نے دیا۔ تحفظ کس نے دیا؟ آپ کے وکلاء نے کیا۔ آپ کہیں گے جناب اتنی سخت بات آپ کیسے عدالتوں کے خلاف بول رہے ہیں؟ یہ تو کہیں توہین عدالت کے زمرے میں نہ آ جائے آپ کی بات۔ میں نے یہاں نہیں، گلی گلی میں، چوک چوک میں اور ہر چورستے پہ کی ہے، اور اس لیے کی ہے کہ اگر ان عدالتوں سے نواز شریف پوچھ سکتا ہے مجھے کیوں نکالا، ان عدالتوں سے عمران خان پوچھ سکتا ہے کہ عدالتیں 12 بجے کیوں لگی، تو میں کیوں نہیں پوچھ سکتا کہ جب میرے پیغمبر نے فرمایا تھا لا نکاح الا بولی، ولی کی اجازت کے بغیر، باپ کی سرپرستی کے بغیر نکاح نہیں ہے، تو میں پوچھتا ہوں تم نے دعا زہرا کا نکاح کیوں کروایا؟ ہم بھی حق رکھتے ہیں، ہم بھی منہ میں زبان رکھتے ہیں، ہم بھی پوچھ سکتے ہیں۔ اور میرے دوستوں اور بزرگوں، یہاں یہ بھی سنتے جائیں، قصور صرف عدالتوں اور ججز کا نہیں ہے، بلکہ اس کو تحفظ دینے کے لیے کئی نام نہاد ٹکڑوں پہ پلنے والے مذہبی ملا بھی موجود ہوتے ہیں، اور تحفظ وہ دیتے ہیں۔ عدالتوں میں پڑا ہوتا ہے ایک آدھا نکاح پڑھانے کے لیے اس طرح کا، وہ تحفظ دیتے ہیں، نکاح فارم ان کے پاس سے جاری ہوتے ہیں۔ اس لیے میں آپ کو یہ دعوت بھی ساتھ دیتا جاؤں کہ اگر چاہتے ہو ہماری عزت بچ جائے، چاہتے ہو کوئی عزت پہ ڈاکہ نہ ڈالے، چاہتے ہو عزتیں محفوظ ہو جائیں، تو وہ مسلک اہل حدیث ہے جو آپ کی عزت کا محافظ ہے۔ کائنات کے اندر ہر مکتبہ فکر کا مولوی بولے گا کہ جب لڑکی جوان ہے، آپ پہ خود باپ کے بغیر نکاح کر لیتی ہے تو وہ نکاح ہو گیا ہے۔ ایک ہی جماعت ہے جو کہتی ہے یہ نکاح نہیں ہوا، اور وہ جماعت جماعت اہل حدیث ہے جو آپ کو کہتی ہے لا نکاح الا بولی، چاہے اس نکاح کو پوری کائنات کی عدالتیں قبول کر لیں، اس نکاح کو سارے جناب دنیا کے ججز قبول کر لیں، اس نکاح کو پورا آئین اور قانون قبول کر لے، اگر باپ قبول نہیں کر رہا تو یہ نکاح نہیں ہے۔ لا نکاح الا بولی، میرے پیغمبر نے فرمایا تھا ولی کے بغیر نکاح نہیں ہے۔ حضرات گرامی، اغوا کے جھوٹے مقدمے اور کیس چلانے سے بہتر ہے مصطفیٰ کی حدیث کی طرف آ جائیے، پیغمبر کے فرمان کی طرف آئیے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، رب نے فرمایا فلا تقل لہما اف، اولاد نو اف بولن دی اجازت نہیں، اولاد نو گھروں فرار ہو کے نکاح کرن دی اجازت کیویں ہو سکتی ہے؟ باپ دا مقام اور عظمت۔ حضرات گرامی، پھر باپ اور ماں، اگر بوڑھے ماں باپ تیرے گھر دے اندر موجود نے، یاد رکھ سمجھو کہ اللہ دی معافی اور بخشش دی کنجی اور چابی تیرے کول موجود ہے۔ حدیث مبارکہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ علیہ الصلوۃ والسلام ممبر تے قدم رکھے
آپ نے فرمایا آمین، آمین بولی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نے، حدیث طویل ہے لیکن میں موضوع دی مناسبت دی بات کراں، حدیث طویل، میرے پیغمبر دے صحابہ نے سوال کیتا، اے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم، پہلوں تے تواڈا معمول نہیں سی، عادت مبارکہ نہیں، لیکن آج جدو تسا ممبر تے قدم رکھے فرمایا آمین، اے نبی کائنات اس دا سبب کیا ہے، حکمت کیا ہے، وجہ کیا ہے؟ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے صحابہ کرام، جدو میں ممبر تے قدم رکھنے لگا، میرے کول آسمانہ تو جبریل امین آئے، جبریل امین نے فرمایا، اے پیارے پیغمبر جی، برباد ہو جائے او انسان، تباہ ہو جائے او انسان، بدبخت ہے او انسان جس نو دے ماں باپ یا دوواں چو کوئی ایک بڑھاپے دے اندر ملے، ماں باپ دا یا دوواں چو کسی ایک دا بڑھاپا نصیب ہویا، انہاں دی خدمت کر کے رب نو راضی نہ کر سکیا، انہاں دی خدمت کر کے اللہ دی جنت نہ لے سکیا، انہاں دی خدمت کر کے اپنے گناہ معاف نہ کروا سکیا، تباہ و برباد ہو جائے وہ انسان۔ لوگو حدیث مبارکہ تے غور کیجئے، حدیث نے اے سمجھایا کہ ماں باپ دی خدمت نال اللہ گناہ معاف فرما دیندے، ماں باپ دی خدمت کرن نال میرا رب راضی ہو جاندے، ماں باپ دی خدمت کرن دے نال اللہ مالک کائنات جنت عطا فرما دیندے۔ حضرات گرامی، جس رشتے دیاں قربانیاں جتنیاں زیادہ او دا حق بھی اتنا ہی زیادہ، پھر ماں اور باپ دوواں چو قربانیاں زیادہ تیری ماں دیاں، اللہ مالک کائنات نے او دا حق بھی زیادہ رکھے۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے، میرے پیارے پیغمبر دا ایک صحابی آیا، آ کر کے سوال کر دے، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، من احق الناس بحسن صحابتی، تمام رشتہ داراں چو، تمام کائنات چو، تمام انسانیت چو اللہ دے پیغمبر جی میرے حسن سلوک دا سب تو بڑھ کے حقدار کون ہے؟ میرے پیارے پیغمبر نے فرمایا امک، تیری امی، تیری والدہ۔ فرمایا ثم من یا رسول اللہ، اللہ دے پیغمبر جی پھر دوجا حق کس دا ہے؟ میرے پیارے پیغمبر نے فرمایا امک، دوجا حق بھی تیری ماں دا ہے۔ اللہ دے پیغمبر جی ثم من، تیسرا حق، تیسرا درجہ، تیسرا نمبر، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا امک، تیجا درجہ بھی تیری ماں دے، تیری والدہ دے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں چوتھی واری سوال کیتا، ثم من یا رسول اللہ، اللہ دے پیغمبر جی چوتھا درجہ، چوتھا حق، چوتھے نمبر تے میرے پیارے پیغمبر نے فرمایا ثم ابوک، چوتھا درجہ تیرے والد دے، تیرے باپ دے۔ حضرات گرامی، چوتھا درجہ باپ دا تے تین درجے ماں دے کیوں نے؟ اس واسطے کہ جیڑیاں تکلیفاں چو ماں گزری ہے، جیڑیاں پریشانیاں چو ماں گزری ہے، جیڑیاں شدتاں چو ماں گزری ہے، انہاں شدتاں چو، انہاں تکلیفاں چو، انہاں قربانیاں چو اور کوئی رشتہ گزریا کوئی نہیں ہے۔ اللہ تبارک و تعالی نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا، والدین دے نال حسن سلوک دا اسا انسان نو حکم دیتا ہے، آرڈر جاری کیتا ہے۔ مالک کائنات نے فرمایا ایدیاں ماں دیاں تکلیفاں تے غور کرو، ایدیاں ماں دیاں پریشانیاں تے غور کرو۔ ماں نے جدو پیٹ دے اندر اٹھایا، ایک ایک لمحہ تکلیف دے اندر، پریشانی دے اندر، مصیبت دے اندر ماں نے جدو جنم دیتا ہے، وہ پیدائش دیاں تکلیفاں بھی ماں ہی جان دیئے۔ لوگو اس قدر تکلیفاں نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک حدیث مبارکہ دے اندر ماں دیاں تکلیف اور پریشانیاں نو خراج تحسین پیش کیتا ہے، خراج عقیدت پیش کیتا ہے۔ کیا فرمایا آمنہ دلال نے؟ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایّم امرأۃ ماتت فی نفاسہا فإنہا شہیدہ، او لوگو جڑی عورت بچے نو جنم دینے دے دوران فوت ہو جائے، میں مصطفیٰ دی شریعت دے اندر عورت شہید عورت ہے، اے عورت شہید ہے، عورت شہید ہے۔ شہادت دا رتبہ، شہادت دا درجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ماں نو عطا فرمایا ہے۔ جڑی ماں تینو جنم دیندیاں پیدا کر دیاں فوت ہو جائے، او کائنات دے لوگو اے ماں دیاں عظمتاں تے ماں دیاں شاناں۔ ایک شخص حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما دے سامنے طواف کر رہے، جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما بیت اللہ دے اندر موجود نے۔
حضرت عبداللہ بن عمر دے سامنے ایک یمن تو آنے والا بندہ بیت اللہ دا طواف کر رہا ہے تے اس نے اپنے کندھیاں تے اپنی بوڑھی ماں نو اٹھایا ہویا ہے، طواف کر رہا ہے، چکر لگا رہا ہے تے نال بڑے ترنم دے نال، بڑی خوشی دے نال، بڑے محبت دے نال، بڑے پیار دے نال، بڑی عقیدت دے نال اپنی زبان چوں ایک کلمے بولدا ہے کہ انی لغا لبعیرها المذلل ان اذعرت رکابها لم اذعرو، کہ میں تے اپنی ماں دے واسطے ایویں آ جویں اونٹ ہوندا ہے جدے نک دے اندر نکیل ہووے۔ نکیل والا اونٹ اپنی مرضیاں نہیں کر سکدا، اپنے مالک دی مرضی دا او پابند ہوندا ہے، تابعدار ہوندا ہے۔ ایویں میں اپنی ماں واسطے آ، میں بھی اپنی مرضی نہیں کر سکدا، اپنی ماں دی مرضی دا پابند آ، جتھے ماں چلائے گی اوتھے چلاں گا، جویں ماں بٹھائے گی اوویں بیٹھاں گا، اپنی ماں دے آرڈر دا پابند۔ حضرات گرامی غور کیجئے، میرے پیارے عبداللہ بن عمر دے کول طواف کرن تو بعد آ کے بیٹھ گیا، کہنے لگا اے جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما، ایک سوال کرنا تہاڈے کولوں۔ جی سوال کیجئے۔ فرمایا اے میرے عبداللہ بن عمر پیغمبر دے صحابی، اے جنوں میں اپنے کندھیاں تے اٹھایا ہے، اے کوئی عام عورت نہیں، میری ماں ہے۔ اے جناب عبداللہ بن عمر، میں اپنی ماں نو یمن تو اپنے کندھیاں تے بٹھایا ہے۔ اے جناب عبداللہ بن عمر، میں سینکڑوں میل دا سفر کیتا ہے، اپنی ماں نو اپنے کندھیاں تے بٹھا کے خود پیدل چلدا رہا، لیکن ماں نو پیدل نہیں چلن دیتا، ماں نو اپنے کندھیاں تے سوار کیتا ہے۔ اے جناب عبداللہ بن عمر، میں پھر مکہ المکرمہ دے اندر آ گیا، میں اپنی ماں نو طواف قدوم کروایا اپنے کندھیاں تے اتے، میں صفا مروہ دی سائی کروائی اپنے کندھیاں تے بٹھا کے، میں اپنی ماں نو عرفہ دے اندر لے گیا، مینا دے اندر لے گیا، مزدلفہ دے اندر لے کے گیا اپنے کندھیاں تے بٹھا کے۔ اے جناب عبداللہ بن عمر، پورا حج کروایا ہے اپنے کندھیاں تے بٹھا کے اپنی والدہ محترمہ نو۔ اے جناب عبداللہ بن عمر، ہن آخری طواف، طواف وداع، آخری طواف بھی اپنی ماں نو میں اپنے کندھیاں تے بٹھا کے کروا دیتا ہے۔ تہاڈے کولوں سوال اتنا کرنا چاہنا، اے عبداللہ بن عمر، کیا میں اپنی ماں دے احسانات دا بدلہ دے چھڈیا ہے یا نہیں؟ احسانات پورے کرتے، اس دے تمام احسانات دا بدلہ اے عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما میں چکا چھڈیا یا نہیں؟ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرمانے لگے اللہ دیا بندیا، تو ماں دی پوری زندگی دے احسانات دی بات کرنے، لا ولا بزفرت واحدہ، تیری پیدائش دے وقت جڑے تیری ماں نو جھٹکے لگے، تو ایک جھٹکے دا بدلہ نہیں دے سکیا، پوری زندگی تے دور دی بات ہے۔ اس نے پیٹ کے اندر اٹھایا 9 مہینے، اے تکلیف ماں جان دی ہے، کوئی اور نہیں، اور پھر 2 سال تک اپنا خون نچوڑ کے دودھ دی صورت تینوں پلایا۔ اے پریشانی اور اے تھکاوٹ اور اے تکلیف ماں تو علاوہ کوئی نہیں جان سکتا، اور پھر پیدائش کے وقت جن تکالیف تو ماں گزری ہے، اے تکلیف بھی کوئی اور رشتہ نہیں جان سکتا۔ اگرچہ تو یمن تو ماں نو کندھیاں تے اٹھایا، پورا حج کروایا، پھر بھی تو اپنی ماں دے احسانات دا بدلہ نہیں دے سکیا، تو تے ایک جھٹکے دا بدلہ، ایک ٹیس اور چیس دا بدلہ نہیں دے سکیا جو تیری پیدائش تے وقت تیری ماں نو لگی ہے۔ حضرات، اس قدر حقوق نے انہاں رشتیاں دے، باپ دے، ماں دے۔ لیکن ہن اگلی بات، ہن میں جمعہ شروع کرن لگا، بات سمجھ آ گئی جی؟ اے تمہید سی کہ اے تمام رشتے جتنے بھی ہیں نا، باپ والا، ماں والا، اے تمام رشتے جنہ دے حقوق بیان فرمائے، اے سارے رشتے کوئی دکھ دے اندر چھوڑ جاندہ ہے، کوئی غم دے اندر چھوڑ جاندہ ہے، کوئی تکلیف دے اندر چھوڑ جاندہ ہے، کوئی غربت دے اندر چھوڑ جاندہ ہے، کوئی مرن تو بعد چھوڑ جاندہ ہے، اگر کوئی بچ بھی گیا تو میدان محشر دے اندر چھوڑ جائے گا۔ کیا فرمایا رب نے؟ فرمایا یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی، اس دن لوگو بیٹا باپ نو ویک کے، باپ بیٹے نو ویک کے، ماں اولاد نو ویک کے، اولاد ماں نو ویک کے، بیوی شوہر نو ویک کے، شوہر بیوی نو ویک کر کے قیامت والے دن، معاشر والے دن دوڑ لگا دے گا کہ کتے میرے کولو کسی نیکی دا سوال نہ ہو جائے۔ حضرات گرامی، اے تمام رشتے میدان معاشر دے اندر کم نہیں آن گے،
یہ تمام رشتے جنہ دے حقوق شریعت نے بیان کیتے تمام رشتے چھوڑ جان گے، اوتھے ایک ہی رشتہ تیرے واسطے موجود ہوئے گا۔ اس رشتے دا نام کیا ہے؟ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اے کائنات دے لوگوں، تیری جان تے اتنا حق تیرے باپ دا نہیں، تیری جان تے اتنا حق تیری ماں دا نہیں، تیری ذات تے اتنا حق تیرے بھائیاں دا نہیں، تیری ذات تے اتنا حق تیرا اپنا نہیں جتنا تیری ذات تے حق محمد مصطفیٰ دا ہے۔ میرے پیغمبر دا حق انسان تے تمام رشتیاں نالوں زیادہ کیوں؟ اس واسطے کہ جس وقت جس طرح اور جس قدر تیرے واسطے تڑپے نے محمد مصطفیٰ، ایویں ماں بھی نہیں تڑپی، باپ بھی نہیں تڑپیا۔ جس قدر تڑپے نے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اس قدر تکلیفہ، اس قدر آزمائشہ، اس قدر تڑپ میرے پیارے پیغمبر دی کہ رب نے بھی فرمایا ہے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، مینوں ایویں لگدا ہے اگر مکے دے کافر تے بے ایمان، مکے دے مشرک ایمان نہ لے کے آئے، کلمہ نہ پڑھیا، مسلمان نہ ہوئے، میرے پیارے پیغمبر ایویں لگدا ہے کہ تے اپنے آپ نو ہلاک نہ کر بیٹھو۔ اس قدر میرے پیارے پیغمبر دی تڑپ، اس قدر امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں پریشانیاں کہ لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو جان۔ او کائنات دے لوگوں، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تشریف فرمانے، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے قرآن کریم دی آیت دی تلاوت فرمائی ہے۔ جناب ابراہیم علیہ السلام فرماندے نے فرمایا رب انہن اضللن کثیرا من الناس، اے الہ العالمین، انہوں نے بہت سارے بندیاں نے، انہاں کفار نے، منافقین، مشرکین نے، انہاں کافر چودھریاں نے بہت سارے لوگاں نو گمراہ کیتا ہے، خود بھی ایمان نہیں لے کے آئے تے جڑے ماتحت لوگ سن انہاں نو بھی ایمان نہیں لے آن دیتا، کلمہ نہیں پڑھن دیتا۔ سیدنا ابراہیم علیہ السلام دستبردار ہو گئے اپنی امت دے کولوں۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے پھر قرآن کریم دی تلاوت فرمائی، جناب عیسیٰ علیہ السلام دا پیغام پڑھیا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے کیا فرمایا؟ فرمایا ان تعذبہم فانہم عبادک، اے الہ العالمین، اے پروردگار، اگر میری امت دے لوگ میرے جان تو بعد شرک کر دے رہے، میری امت دے لوگ مینو اور میری ماں مریم نو تیرا شریک بنا دے رہے، معبود بول دے رہے، اے پروردگار اگر انہاں نو معاف کریں تیریاں مرضیاں نے، اے الہ العالمین عذاب دینا چاہو تے تواڈیاں مرضیاں نے۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن کریم دے دو مقامات تلاوت فرمائے نے، میرے پیارے پیغمبر رون لگ گئے، آمنہ دلال دی ہچکی بند گئی، میرے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم روئی جا رہے نے، اینی دیر تک آسمان نہ تو جبریل امین میرے پیارے پیغمبر دے کول آئے، آمنہ دلال دے کول آ کے پوچھ دینے، اے پیارے پیغمبر جی مینوں رب ذوالجلال نے بھیجیا ہے، اللہ مالک کے کائنات فرمان دینے، جاؤ میرے پیغمبر تو پوچھ کے آؤ، میرے محبوب تو سوال کر کے آؤ، اللہ دے پیغمبر جی ما یبکی کیوں روندے ہو؟ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے جبریل امین، جدوں میں جناب ابراہیم دا قول پڑھے، جناب ابراہیم بھی اپنی امت کو لو بری ہو گئے نے، میں جدو جناب عیسیٰ دیاں باتاں پڑھیاں نے، حضرت عیسیٰ علیہ السلام بھی اپنی امت کو لو بری ہو گئے، بری و ذمہ ہو گئے، تے میں پریشان ہاں، رب امتی اللہ تبارک و تعالیٰ نو جا کے پوچھ میری امت دا کیا بنے گا، میری امت دا کیا بننا ہے، میری امت دے نال کیا سلوک ہوئے گا؟ اللہ مالک کے کائنات تو پوچھئے، سوال کیجئے۔ سیدنا جبریل امین اللہ مالک کے کائنات دے کول اللہ تبارک و تعالیٰ نے فرمایا ہے میرے جبریل امین جاؤ میرے پیارے پیغمبر نو پیغام دے کے آؤ، اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوءُكَ، اے پیارے پیغمبر اساں تواڈی امت دے بارے تانوں راضی کر کے چھڈاں گے، تواڈی امت دے بارے تانوں راضی کراں گے، ناراض نہیں کریں گے۔ اور نال ہی اللہ تعالیٰ نے تسلی قرآن دے الفاظ
فرمایا الم نشرح لک، فرمایا والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔ اے میرے پیارے پیغمبر، میں تہاڈی اتنی ڈیمانڈ پوری کراں گا کہ میرے پیارے پیغمبر تسی راضی ہو جاؤ گے۔ راضی کرنا ہے، اور راضی اللہ تبارک و تعالیٰ کس طرح فرمائے گا؟ میدان محشر دا او مقام، او حال، او میدان کہ جس دے اندر میرے پیارے پیغمبر سجدہ ریز نے اللہ رب ذوالجلال دے سامنے۔ پھر رب فرماندہ ہے میرے پیغمبر سر اٹھائیے، سوال کیجئے، شفاعت کیجئے میرے پیارے پیغمبر، رب شفاعت قبول فرمائے گا۔ اے میرے محبوب بات کیجئے، رب تہاڈی بات اور گفتگو سماعت فرمائے گا۔ میرے پیارے پیغمبر میدان معاشر دے اندر انتہائی طویل سجدے چو سر اٹھان تو بعد آپ ایک ہی جملہ، ایک ہی کلمہ بولن گے رب دے سامنے۔ میرے پیغمبر فرمان گے رب امتی، اے اللہ میری امت، میری امت۔ میرا رب فرمائے گا اے میرے پیارے پیغمبر، ہر وہ بندہ تہاڈی امت دا جس دے سینے دے اندر چنے دے دانے دے برابر ایمان ہے، میرے پیغمبر جی اس بندے نو پکڑیے اور جنت لے جائیے۔ جنت چھوڑ کے میرے محبوب فرما دینے میں پھر سجدے دے اندر دوسرا سجدہ، رب فرمائے گا میرے پیغمبر، ہارو انسان جس دے سینے دے اندر گندم دے دانے دے برابر ایمان ہے، میرے محبوب جنت دے اندر داخل کر دیجئے۔ جنت دے اندر میرے نبی نے فرمایا میں تیسرا سجدہ پھر کرنا ہے۔ سجدے چو سر اٹھان تو بعد رب فرمائے گا اے میرے پیارے پیغمبر، ہارو بندہ جس دے دل دے اندر رائی دے دانے دے برابر ایمان ہے، سرسوں دے دانے دے برابر ایمان ہے، میرے پیارے پیغمبر اس بندے نو جنت دے اندر چھوڑ آئیے۔ میرے پیغمبر فرمان دینے میں جنت دے اندر انہاں نو داخل کران تو بعد چوتھا سجدہ اللہ تبارک و تعالیٰ دے سامنے عرش دے نیچے کرانگا۔ چوتھے سجدے تو بعد میرا رب فرمائے گا ہے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تہاڈی امت دا ہارو بندہ جنہیں حالت ایمان دے اندر پڑیا ہوئے لا الہ الا اللہ، اللہ تو سوا کوئی حاجت روا نہیں، مشکل کشا نہیں، داتا نہیں، دستگیر نہیں، بگڑی بنانے والا نہیں، ڈبیاں تارنے والا نہیں، اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اس بندے نو بھی جنت دے اندر داخل کرا لیجئے۔ اے بھی جنت دے اندر چار سجدیاں تو بعد پھر میرے محبوب صلی اللہ علیہ وسلم فرماندے نے پیچھے وہی بندے بچن گے جنہاں نو رب بھی معاف نہیں کرنا چاہتا اور جنہاں دی شفاعت محمد مصطفیٰ بھی نہیں کرنا چاہتے۔ اور ایک کون انسان ہے؟ یہ وہ انسان ہے جڑا اپنے رب دے نال شریک کردہ ہوئے گا۔ اس واسطے میرے دوستو اور بزرگو، اے تے پیغمبر دیاں قربانیاں نے نا تیرے واسطے، میرے مصطفیٰ دا حق کیا ہے وہ انشاءاللہ تعالی پینڈیں گے۔ پھر کدی عرض کراں گا کہ محبوب دے حقوق کیا نے۔ محبوب علیہ السلام جس طرح ماں دے حقوق، باپ دے حقوق، اسی طرح پیغمبر دا میری اور تیری ذات تے حق کیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حقوق پہچانن اور جانن واسطے اے بھی ضروری ہے کہ جان میرے پیغمبر علیہ السلام اس بندے دی سفارش کرنگے جس دے نظریے دے اندر عقیدے دے اندر شرک نہیں ہوئے گا۔ جس دے نظریے اور عقیدے دے اندر شرک ہویا او دی شفاعت محمد مصطفیٰ بھی نہیں فرمان گے، انہوں معاف عرش والا رب بھی نہیں فرمائے گا۔ دعا ہے مالک کائنات تو کہ اللہ تعالیٰ سانو ایمان و اسلام تے زندگی عطا فرمائے اور میرا پروردگار حالت ایمان دے اندر ہی موت عطا فرمائے۔ آمین ثم آمین۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا وَأَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ وَلِسَائِرِ الْمُسْلِمِينَ۔